والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سبحان اللہ. وأشهد أن أمير المؤمنين وإمام المتقين وصي رسول الله أبو بكر الصديق رضي الله تعالى عنه سبحان اللہ. سبحان اللہ. وخليفة بلا فصل. وقال الله تبارك وتعالى في كلام المجيد والفرقان الحميد سبحان اللہ. إنما أموالكم وأولادكم فتنة. سبحان اللہ. حضرات محترم، یہ محفل ایسارے ثواب کی محفل ہے. بے شک. بچی فوت ہوئی ہے، وہ ایسارے ثواب واسطے یہ محفل کی میں دیتے. بے شک. تساں سارے حضرات دعا منگو اون دے واسطے، اللہ تعالیٰ ان دی مغفرت فرماوے، آمین آمین آمین. جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے اس نو. آپ علیہ السلام کی شفاعت نصیب فرماوے. آمین. حضرت بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا تا سایہ نصیب فرما. آمین. حمد و صلات تو بعد سارے حضرات ایک دفعہ درود پاک چا پڑھو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ وصحابہ وبارک وسلم وسلم علیہ. حضرات محترم، میں تمہارے سامنے قرآن پاک ایک چھوٹی جی آیت تلاوت کی تھی. تو چیزوں کا ذکر کیتا کہ یہ ایک مال تے ایک اولاد تا. آخیا کہ یہ جو مال بھی فتنہ ہے تے اولاد بھی فتنہ ہے. بے شک. اے دو ایو دے فتنے ہیں جنہ تے نال ہر بندہ محبت رکھیں دے. بھاویں او پیر ہے تا او بھی محبت رکھیں دے، بھاویں فقیر ہے تا او بھی محبت رکھیں دے، بھاویں کوئی دنیا دار ہے تا او بھی محبت رکھیں دے. ہر بندے نو مال تے اولاد دی ضرورت ہے تے ہر بندہ اس نال محبت رکھیں دے. تے اللہ دا پہ جو مال تے اولاد نو فتنہ ہی میں دھیان کرے دے. کیا ہی بات ہے. حضرات محترم، مال تے اولاد نو فتنہ آکھیا گئے، لیکن ہر شے تے دور رکھون دے. او دا فائدہ بھی ہوندے تے او دا نقصان بھی ہوندے. اگر مال تے دولت نو تسا صحیح راہ تے خرچ کرتے ویسو تے او دی حفاظت کرے سو تو او تمہارے واسطے ذریعہ نجات ہو سی. تے مال تے دولت اگر تسا غلط طریقے نال کمے سو، سود نال کمے سو، چوری نال کمے سو، ڈاکے نال کمے سو، تمہاری دنیا بھی برباد تے آخرت بھی برباد. اس وجہ تو میں دیکھا بھی ہر بندہ بھاویں کوئی بندہ پیرا کل جو بنے نا اتھا بھی یہ آدھے سی دعا مگو سا کو گڈی مل ونے، سا کو پیسے مل ونجن، سا کو دولت مل ونے، ہر بندے دی خواہش ہے. لیکن مسلمان بھی رہو ایک گل یاد رکھے، دولت حاصل کرو لیکن وہ دی حفاظت ہی کرو، اس نو صحیح طریقے نال حاصل کرو تے صحیح طریقے نال خرچ کرو. دولت کے حصول واسطے اللہ تعالیٰ کے رسول دی یاد نہ بھول ونجو. کئی بندے کو دے سے دولت کے حصول واسطے اپنی اولاد نال جھگڑے کرے دن، لڑائیاں کرے دن، نا انصافی کرے دن، حق تلفی کرے دن. اے دنیا چند جیاڑے تھی، ہر بندہ چھوڑ رہے سی اس دنیا ہوتے کری اعتماد نہ کرے پہ فانی دنیا ہے. اس وجہ تو اینو حاصل کرو لیکن دھیان نال. تے دنیاوی بندے واسطے وہ کچھ نہیں نے جڑا بندہ آپ کے ہاتھ نال خرچ کرتے بنے بھی. تواڈے کول کروڑا روپے ہیں تے بھاویں ارباں تے خرباں روپے ہیں، کدی بیٹھ حساب کرو اس اللہ دے راہ تے کتنا خرچ کیتی بیٹھے ہیں. تے ساری جہاد بندے دی زندگی دا گزر وجے کدی شامل بیٹھ حساب کیتے کہ ساری جہاد اس اللہ تے اللہ دے رسول دا کتنی دفعہ ذکر کیتے سے. کروڑا روپے کما گنو کدی بیٹھ حساب کیتے ہوئے اللہ تے اللہ دے رسول دے راہ تے کتنا خرچ کر چکے ہیں.
اس دنیا دے اعتبار نہ کرائے پہ اگر دنیا دے پیچھے لگے تو دنیا غلط طریقے نال تساں حاصل کیتی تے غلط جگہ تے خرچ کیتی دنیا ہی برباد ہو سی آخرت ہی برباد ہوتی او دنیا بندے واسطے فتنہ ہے تے اگر تساں دنیا خرچ کیتی ہے حاصل کیتی ہے تے اللہ تے رسول دے راہ تے خرچ کیتی ہے تو او دے نال تھوڑی دنیا بھی اچھی تے آخرت بھی اچھی دوسرے نمبر تے اللہ سی ہے کہ اولاد ہی فتنہ ہے اس اولاد کی خاطر لوگ جائز و کم بھی کریں دن ناجائز کم بھی کریں دن جھوٹ بھی مرے دن قسمہ دے قرآن بھی چیں دن اپنی دنیا برباد کر باندن آخرت برباد کر باندن یہ بھی بے وفا ہوندے کئی لوگوں کو دیتے دنیا چھوڑ دے گئے تو انہوں نے قبر تے اولاد بھی چھوڑ دے گئے قبر تے کوئی نہیں ویندا اس وجہ تو اپنی اولاد کی خاطر کوئی غلط کام نہ کرے پے کری قبر کلی تے کلا حساب لے ہونا اسی اے مت بھول ونجو کہ اسا اولاد واسطے قسم چاری تھی ناجائز اولاد واسطے غلط طریقے نال پیسہ حاصل کیتے سے تو اولاد سارے کم آسی نہ انہیں حساب تو خود نہیں ہونا پوسی اس وجہ تو کئی بندے او ڈٹھے سے بزرگ دے فقیر دنیا دا جے آخری وقت آوے وہ اپنی جائیداد دا بے حساب چا کریں اے جائیداد میں اولاد واسطے چھوڑی وینا اے جائیداد میں آپ تے جیندے آپ تے ہاتھ نال چنگے کم واسطے خرچ کیتی وینا پتہ نہیں کل نو اولاد خرچ کرے یا نہ کرے او جائیداد تواڈی اپنی ہے تواڈے کم آسی تے جڑی جائیداد چھوڑتے ونجو او دا کوئی پتہ کہ نہیں جو کل نو اولاد شراب ہوتے خرچ کر دے وے یا اولاد زنا ہوتے خرچ کر دے وے یا اولاد جوئے ہوتے خرچ کر دے وے او دا کوئی پتہ کہ نہیں اس وجہ تو اپنی زندگی دا حساب کیتا کرو کہ جائیداد اسا کتے خرچ کرنے پے تے پیسہ سارے کول کیویں آندا پے تے اسا اندے وچوں اللہ تے راہ تے کتنا خرچ کرنے ہیں یہ دوئے چیزوں نے فتنہ آکھیا گئے ہر بندہ ادھنال محبت کریں دے بھی لیکن ادھے دور روکھیں ان کو اچھائی واسطے بھی تسے استعمال کر سکتے تو تمہاری آخرت بھی اندھنال برباد کی سکتی اس وجہ تو آپ علیہ السلام جڑے ویلے دنیا تے تشریف لائے تے آپ معاشرے نو تبدیل کرن واسطے کیڑا طریقہ اختیار کیتا اللہ سے انسانیت نو جے پیدا کیتا تو او دے وچوں سب تو پہلے نمبر تے جڑی شے اللہ سی دنیا انساناں نو عطا کیتی ہے خلق الانسان وعلمہ البیان تعلیم اگر کوئی معاشرہ تبدیل تھی سی تا تعلیم نال تھی سی آپ علیہ السلام جو دنیا دے تشریف لائے تو ان ویلے جہالت تے بڑے رواج ہیں بڑے عجیب و غریب قسم دے رواج ہیں اس ویلے عورت دی کوئی عزت کہنا ہے عورت بچی اگر کہہ دے گھر پیدا تھی ونیا تو ان کو بہت بڑا عیب سمجھا ویندا ہے اس نو توہین سمجھا ویندا ہے لوگ بچیاں نو زندہ درگور دفن کر دے دیاں کہ یہ کوئی نہ کہیں دے گھر بیٹی پیدا تھی گئی آپ علیہ السلام آئے دنیا دے تشریف لائے تو آپ معاشرہ نو تبدیل کیتا عورت نو آپ علیہ السلام عزت دیتی بیٹی نو عزت دیتی وہ دے فضائل بیان کیتے اے ہن ایک نواں یہ ہے کہ اگر کہیں دے گھر بیٹا پیدا تھی ونجے تو خوشیاں دے ڈھول وج پوندن جو دھی پیدا تھی پوے تو بل پریشان اٹڑ جڑے گھر نہ آونا بچی دا منہ نہ دیکھنا قرآن پاک کیا ہے یا بلی من یشاء اناسا اون دی مرضی جو کو دھی دے وے ویا بلی من یشاء ذکور اون دی مرضی جو کو پتر دے وے ویجل من یشاء عقیم اون دی مرضی جو کو بے اولاد کر چھوڑے یہ اللہ دی مرضی ہے بھاوے دھی دے وے بھاوے پتر دے وے دھی بھی اللہ سے دی نعمت ہے تحفہ ہے اللہ سے دی طرفوں تے پتر بھی اللہ سے دی طرفوں تحفہ ہے اے نہیں کہ دھی پیدا تھی میرے پریشان تھی ونجو جو
بیٹا پیدا تھی وجہ تو خوش تھی وجہ آپ نے السلام معاشرے نو تبدیل کیتا پر اب بچیاں نو زندہ دفن کرنا ٹھیک کوئی نہیں. آپ نے تشریف لاون کے بعد کوئی بچی زندہ دفن کہنا کی دی گئی ہے. آپ نے السلام کا فرمان ہے من ولدت لہو جاریتن جن دے گھر بچی پیدا تھی ہے تو اس کے بعد آپ نے السلام اگو 3 شرطاں بیان کیتیاں. بچی پیدا تھی ہے کہ بندے دے گھر ولم یؤذی لہو اس بچی نو تکلیف کہہ نہیں دیتی او دی توہین کہہ نہیں سی کیتی تے پتر نو دھی اتے ترجیح کہہ نہیں سی دیتی. آپ فرمائے وادخلہ الجنہ اللہ سے ہی ہو جائے بندے نو جنت داخل کرے سی. دھیاں دا پیدا تھی والا کوئی عیب کہہ نہیں او دی مرضی ہے دھی دے پتر دے اللہ سے دکھا ان دی مرضی جڑی شاید دے. آپ نے السلام بیٹی دے فضائل بیان کی دن صرف جڑا بندہ او دے گھر بچی پیدا تھی وے تے او بچی کو تکلیف ہی نہ دے وے او دی توہین بھی نہ کرے تے پترا نو دھیاں تے ترجیح بھی نہ دے وے. آپ فرمائے یہ جے بندہ جنت وچ ویسے جنت او دے واجب ہے. اس دور دے وچ دھیاں دی کوئی قدر کہ نہیں کوئی عزت کہ نہیں گلا دبا دیتا ویندے. جنہ پتروں نو جائیداداں دیتے ویندے لوگ وہ بھی احترام کہہ نہیں کرتے ول بھی ولدے پھر دے وہ دھی آ روٹی دے سی. اکثر بیشتر ہوں ایک گل مشہور ہے بھی نسب پتر دی طرفوں ہوندے دھی دی طرفوں کہہ نہیں ہوندا. اللہ تے نبی صلی اللہ علیہ وسلم دے 4 بیٹیاں ہوئے ہیں. اے سارے سنیاں دا عقیدہ ہے. میں خطبہ پڑھے تو خطبے دے وچ جڑے آخری میں لفظ پڑھے وسیع رسول اللہ ابو بکر صدیق سارا سنیہ کا نظریہ گال یاد رکھتے ہوئے. سنیہ کا نظریہ یہ ہے جو آپ نے السلام کا پہلا خلیفہ حضرت ابو بکر صدیق ہے. کئی لوگ کنڈے شوڈے منائے دن بھئی اے تول پتہ ہے کنڈے کیڑی تاریخ نو منائے ویندن اے کنہ دا رواج ہے. اے سارے کئی سنی بھولے بھالے لوگ شامل تھی ویندن کنڈے پکائی پہ جی ایسا. اے تول پتہ ہے کنڈے کیوں پکائے ویندن اے کنڈے اہل تشیع دی طرفوں پکائے ویندن. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دی وفات دی خوشیوں تے پکائے ویندن لیکن سنیاں نو دھوکا دیتا ویندے بھی اے کنڈے نہ پکایا کرو کنڈے پکاونا جائز کہہ نہیں. تے آپ نے السلام تے 4 بیٹیاں نے سارے سنیاں دا نظریہ بناتے 4 اہل تشیع دن کہ نبی سے صرف ایک دی ہے. آپ کے 4 بیٹیاں پہلی جی حضرت زینب دوجی رقیہ تیجی ام کلثوم چوتھی حضرت فاطمہ الزہرا. تے آپ کے 3 بیٹے تھے تے جوان ہون تو پہلے دنیا تو تشریف لے گئے. اگا آپ نے السلام دا جڑا نسب چلے دھیاں دی طرفوں چلے. آپ کے 4 دھیاں تے 4 دھیاں وچ 2 دی اولاد کہہ دی تھی جڑی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دے گھر 2 دیاں ایک حضرت عمر بن عاص دے گھر ابو العاص دے گھر تے ایک حضرت علی رضی اللہ تعالیٰ دے گھر جڑی آئی انہاں 2 دی اولاد تھی. انہاں 2 وچوں بھی زیادہ نسب جڑا چلے حضرت علی دی چلے. حضرت عمر بن عاص دے وچوں جڑے اولاد ہے انہاں کو علوی سیادت ہے. آپ نے السلام دا نسب دھیاں دی طرفوں چلے تے انہاں لوکاں نو کہن دس دتے بھی نسب صرف پتر دی طرفوں سی دھیاں دی طرفوں کہنا ہو نسب پتر دی طرفوں بھی ہوندے تے دھی دی طرفوں بھی ہوندے. اے کوئی بندہ پریشان نہ ہو جی میرے پتر کہنے تے میرا نسب ختم تھی گیا. اگر ان کو اللہ سے دھیاں دتی انہاں دھیاں وچوں نسب چل سی وہ بھی نسب ہو سی. نسب ماں دی طرفوں ہی ہوندے نسب پیو دی طرفوں ہی ہوندے. تے کہ بندہ نو شک ہوئے تو میں قرآن پاک وچ بھی دلیل دے سکدا ہوں گل دی. اس وجہ تو دھیاں نو عیب سمجھنا یا انہاں نال نا انصافی کرنی یا انہاں دا حق مار دیونا یا وراثت تو انہاں نو محروم کرنا ظلم عظیم ہے. آپ نے السلام تا 4 دھیاں تے آپ اپنے دھیاں نال محبت دا اظہار کیتا.
جنگ بدر دے وچ آپ نے السلام دے جڑے داماد ہیں وہ بھی ابو جال تے کافر دے نال آیا تے جنگ بدر جو قید ہو گیا تے آپ نے 70 بندے قید ہوئے تے 70 بندے قتل ہوئے اون وچ ابو جال عتبہ شیبہ ولید یہ سارے لوگ بڑے بڑے جڑے سردار تے جے بندے قید ہوئے تے قیدیاں وچ وہ بھی آئی جڑا آپ دا داماد ہے جماعت رائی جڑا آپ علیہ السلام صحابہ کرام نال مشورہ کے کیا کرنا ہے دسو میں کہ جی فدیہ تو جنہاں کول فدیے دے پیسے کہے نہیں وہ انہاں لوکاں نوں جڑے ان پڑھ 10 بندے نوں پڑھا دے اون دے بدلے اگر پیسے دے 10 بندے ان پڑھن نوں پڑھا دے آپ علیہ السلام دنیا دے تعلیم دے ایک شعور دیتا وے تے اس فدیے دے وچ آپ علیہ السلام دی جڑی بیٹی آئی وہ مدینے پاک وچ آئی تے انہاں پیغام بھیجا دی فدیے واسطے پیسے بھیجو تے پیسے جڑے کوئی نام تے ایک ہار جڑا حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ اپنی دھی نوں بطور جہیز تے دتا ہے انہاں فدیے واسطے وہ ہار بھیج چھوڑا تے جڑے ویلے ہار آپ علیہ السلام دی بارگاہ وچ پیش دیے تے آپ ڈٹھا تے پہچان آ گئی اے ہار تو او ہار ہے آپ علیہ السلام صحابہ کرام نال مشورہ کیتا پوچھا بھی بھئی اس ہار تے وچ سارے لوگاں دا حق ہے جتنے مجاہدین اسلام ہیں سارے صحابہ کرام دا حق ہے اگر تمہاری اجازت ہوئے تو میں یہ ہار اپنی دھی نوں واپس کر دیواں اے میری گل سن لو برادری دے وڈیرے بیٹھے ہو سن آپ علیہ السلام تو ود دے کوئی شخصیت دنیا دے پیدا نہیں تھی لیکن آپ علیہ السلام اس معاملے میں جی صحابہ کرام کو پوچھا بھی دسو کیا کرنا ہے بھی اگر تمہاری اجازت ہوئے تو میں کر لواں اے لوگوں نے برادری دا وڈیرا بنا دیندن وہ اتنے بڑے بن ویندن کہ جڑے بے لوگ انہاں کول پوچھنا بھی نہیں گوارا کرن دے بھی یا رسول کیا کرنا ہے بھی تے جڑے ویلے وڈیرے لوگ نا انصافیاں کرن بغاوت واسطے لوگ اٹھاندے تے انہاں دا وڈیرا ختم ہو ویندن وڈائیاں انہاں دا ختم ہو ویندن جڑے ویلے بھی کوئی برادری دا وڈیرا نا انصافی کرے سی لوگ ان دے خلاف کھڑے تے ان دی وڈائی ختم تھی ویسی میں ایک دفعہ حیران تھی اتنے ایک ملک صاحب محفل دے وچ بیٹھے تھے انہاں دے بھتریجے ایک روز میرے کول پڑھتے رہے کہ کراچی انہاں دے ابو فوت تھی گئے میں جو ایک دفعہ گیا تو کوئی کام ہے انہاں کو آتے انہاں کو ساری کام میں سارے انکار کہے نہیں لیکن اساں ہن سارا ابو فوت تھی گئے تے سارا چاچو ہے تے اساں انہی اجازت کول بغیر نہیں کرن تے اساں کو اگر عکس دو سب منع بھی نہ کرے لیکن سب پوچھاں دیو وہ بھی کوئی کام کرن پوے تے سارے کول گھراڑے مشورہ کرن دے پتر کرنا کیویں ہے تے اساں انہاں دی اجازت کول بغیر نہیں کر سکتے تے میں بڑا حیران تھی گیا میں کہ کھوٹے دور وچ تے گزرے دور وچ بھی بھتریجے تھی تے اپنے چاچے دی اتنی عزت کرے تے پہلا دے پہلا سے پوچھے بغیر نہیں کر سکتے میں گل کر سی دی بڑی کیمرہ سی جڑا نا انصافی اسی ول وڈی ختم ہو سارے گھراڑے وچ دے دے سے اساں وڈایا ختم تھی گئے انہاں تے نا انصافی دی وجہ تو برادری جڑے دے سے وڈایا ختم تھی گئے انہاں تے نا انصافی دی وجہ تو ذمہ داراں کو دے دے سے وڈایا ختم تھی گئے انہاں تے نا انصافیاں دی وجہ تو غریب امیر جڑے محتاط لوگ ہیں امیر نو چاہیے کہ سارے نال مشورہ کرتے پوچھے بھی اس دے بارے کیا کرنا ہے دسو بھی آپ نے السلام صحابہ کرام کو ایک ہار دے بارے پوچھا بھی دسو اس ہار دے بارے کیا کرنا ہے بھی اگر تمہاری اجازت ہوئے تو میں واپس کر چھوڑا آپ علیہ السلام اپنی دھی دے نال اتنی محبت کا اظہار کیتا جو گال برداشت نہ تھی تے آپ کی 3 بیٹیاں آپ کی زندگی دے وچ فوت ہو گئیاں ایک حضرت فاطمہ جڑی ہے وہ رہ گئی جڑی آپ علیہ السلام تے بعد 6 ماہ بعد انہاں بھی جڑے میرے تشریف لے آوے نا آپ علیہ السلام کی بارگاہ وچ آپ انہاں دے واسطے اٹھ کھڑے ہوندے انہاں دے سر تے ہاتھ رکھے دے انہاں دا عزت تے احترام کرن تے انہاں نال خصوصی حال احوال ونڈے تے انہاں نو آپ علیہ السلام نال اتنی محبت ہے کہ انہاں آپ تے ونجن دے بعد ایک شعر آکھیا جے کو علامہ جامی رحمۃ اللہ علیہ شرح جامی میں نقل کیتا
سبت علیہ مصائب لو انہا سبت علی الیام سرنا لیالیہا تواڈے ونجن دے بعد ساڈے اُتے اتنی مصیبتاں تے پریشانیاں آئیں اگر وہ مصیبتاں تے پریشانیاں تیاں اُتے آ ونجن تو رات تھی ونجن سجنا دے بعد بندے اُتے پریشانیاں آندیاں بابا فرید رحمت اللہ علیہ کے چڑھ فریدہ کوٹھے اُتے تے گھر گھر لگیے یگ میں سمجھا بھی تھے میں ڈکھی دی تھے ڈکھی سارا جگ چٹے کپڑے کو دیکھتے لوگوں کو ہستا کھلتا دیکھتے انہوں کو خوش نہ سمجھا کرو بے خوش ہیں انہوں نے دلہ تو پوچھو کتنے دکھی ہے وآخر دعوانا الحمدللہ رب العالمین وما علینا الا البلاغ